يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون؟ حضرات ذیوکار، قرآن پاک دی ان دو آیات اندر اللہ کریم نے بڑیاں ہی اہم باتاں نصیحتاں فرمائیاں۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما انہاں دا مشہور قول فرماندے نے جدو آیت دا آغاز یا ایوہ الذین آمنو ان لفظاں دے نال ہوئے تو مومناں نو بڑی ہی غور توجہ دے نال اس بات نو سننا چاہیے کہ ان الفاظ تو بعد اللہ مومنین نو بڑا ہی اہم پیغام دینا چاہتے ہیں۔ اس آیت آغاز اللہ کریم نے یا ایوہ الذین آمنو اے ایمان دا دعویٰ کرنے والو، اے ایمان والو، ان الفاظ نال مخاطب کر کے اگے اللہ نے 4 چیزاں دی حرمت بیان کی تھی، اور انہاں 4 چیزاں دی حرمت بیان کرن دی وجہ اے وے جو وجوہات ہے وہ بھی اللہ نے نال بیان کی تھی۔ یہ ایسے گناہ نے کہ جنہ دی وجوہات سبب کئی ہے جدی وجہ تو یہ گناہ حرام ہوئے۔ فرمایا انما الخمر بے شک شراب والمیسر اور جوا والانصاب اور بتاں دے نام دے جانور ذبح کرنا، چڑھاوا چڑھانا، غیر اللہ دے نظر و نیاز دینا، والازلام اور فال دے تیر نکالنا۔ یہ میں تفصیل انشاءاللہ عرض کر رہا ہوں۔ فرمایا اسا اے تواڈے تے یہ 4 چیزاں حرام کیتیاں۔ پہلی علت پتہ کی حرام اس واسطے کیتیاں رجس من عمل الشیطان، پہلی گل ہے ایک گندے اعمال ہے، رجس من عمل، رجس بربادی ہے اور انہاں اندر گندگی ہے، اور نالی اللہ فرمان دے من عمل الشیطان تے اے رحمان دے یا رحمان والیاں ایمان والیاں دے کم نہیں، اے تے شیطان دے کم۔ تیجی گل اللہ فرماندے لعلکم تفلحون، یہ 4 چیزاں چھڑ دو تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ ادھے نال اللہ نے حکم دیتا ہے فجتنبوہ، انہاں چیزاں تو رک جاؤ اور انہاں چیزاں تو رکن دی وجہ تو تسی کامیاب ہو جاؤ۔ اگے 5ویں علت فرمایا انہاں دے ذریعے نا شیطان تو اڈے اندر بغاوت، دشمنی، نفرت، بغض پیدا کرتا، اور 6ویں چیز یہ تو انون ذکر تو روک دیا ہے، 7ویں چیز نماز تو روک دیا۔ اس 7 وجہ 7 سباب اللہ نے نہ 4 چیزاں دے بیان کیتے۔
پہلی بات میں یہ دسنا چاہنا نبیاں پیغمبران دی آون دا مقصد ہے لوگاں دا تزکیہ نفس کرنا، انہاں دے دل دی صفائی کرنا، انہاں دے دل نو صاف ستھرا کرنا۔ قرآن پاک اندر اللہ فرمائے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا اساں تواڈے تے بڑے بڑے احسان کیتے نے۔ اللہ کہندے نے میں تانوں بڑیاں بڑیاں نعمتاں دتیاں، آسمان بنایا، سورج بنایا، چاند بنایا، ستارے بنائے، زمین بچھایا، تواڈے تے بڑیاں نعمتاں کیتیاں ہیں، تسی او دے اس مالک دیاں نعمتاں گن بھی نہیں سکدے، اینیاں نعمتاں کیتیاں ہیں۔ اللہ فرماندے نے سب نالوں بڑی نعمت میں تانوں دتی ہے تے نعمت محمد صلی اللہ علیہ وسلم دتی ہے، اے نالوں وڈی نعمت کوئی نہیں۔ اس نعمت دے پیچھے تے نبی آندے سی اللہ نبوت نہ دیندا، شریعت نہ دیندا، محمد صلی اللہ علیہ وسلم دا امتی بنا دیندا۔ میرے بھائی جی اللہ نے سانو یہ نعمت دیتی ہے، شان مقام عزت دیتی ہے، سونے دا امتی بنایا ہے، تو پھر صحیح مان ہے جی سانو دا امتی بننا بھی چاہیے۔ جیڑا بندہ پاک نہیں نا دل دا، جیڑا تزکیہ نفس نہیں، جیدی زبان، جیدہ لباس، جیدہ کردار، جیدی نماز، جیدہ روزہ، جیدہ چلنا پھرنا پاک نہیں، انہیں نبی پاک دے آؤندہ کوئی مول نہیں پایا، وہ دے وال نبی آئے یا نہ آئے انہوں فرق ہی کوئی نہیں۔ اللہ نے نبیاں دے ذریعے لوگاں دے تزکیہ نفس کیتا، پھر اللہ کریم نے نا انسان نو اشرف المخلوقات بنایا۔ انسان نو کی بنایا؟ اشرف المخلوقات۔ یہ وجہ پتہ کی ہے؟ ساڑھے خیال ہے کہ لو جی انسان نو عقل دیتی ہے تو باقی جانوراں نو چرند پرند نو عقل نہیں پائی، عقل انہاں نو بھی کدی ویکھیا کہ مجھ نے اگ دی چھال ماری ہوئے یا کسی جانور نے اپنے آپ نے ٹکرا مار کے ماریا ہوئے؟ جانور نے عقل ہے، پرندیاں نو عقل ہے، عقل ہے تو اٹھتے انہوں نے پتا کہ اسی اٹھ کے چلنا، عقل دی وجہ تو نہیں۔ اللہ فرماندے نے اسی دوسری جانوراں دوسری چیزاں نو بھی عقل دیتی ہے، لیکن جڑی عقل اساں اشرف المخلوقات انسان نو دیتی ہے نا، ایہو جی عقل کسے نو نہیں دیتی۔ اسی انہوں عقل والا اس واسطے بنایا ہے کہ اے تاکہ روے بھی پاک، کھاوے بھی پاک، لباس بھی پاک، غذا بھی پاک۔ اگر پاک رکھے گا اشرف المخلوقات جن پاک رہے گا اولئک کل انعام بل ہم ازل، فرمایا جانوراں نالوں بھی بدتر ہے۔ اجرا بندہ پاک پھردا لوگ کہندے او کی تو جانور بنیا، تیرے چ اتنی بو ہوندی ہے نہ جانوراں چ بو ہوندی ہے۔ لو قرآن سنو، اللہ فرماندے نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ۔ اللہ فرماندے نے اساں آدم دے پتر نو عزت دیتی ہے، اکرام دیتا ہے۔ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، اسا آدم دے پتر نو عزت دیتی ہے، آدم دے پتر نو شان دے مقام دیتا، اسا آدم دے پتر نو اکرام دیتا، ساری کائنات تو بہترین بنایا۔ اللہ فرماندے نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ، اسا انو زمین تے، اسا انو آسمان دے اندر، اسا انو زمین و آسمان اندر اڑا دیتا ہے۔ فرمایا اسا انو زمین و آسمان دی اندر انہوں اختیارات دیتے نے، انسان دی عقل سوچ نہیں سکتی۔ سینکڑوں من ہزاراں من ٹن دا بحری جہاز لے کے سمندراں دے چلا رہا ہے، سینکڑوں من ٹن لے کے وزن لے کے ہواواں اندر اڑدا پیا ہے۔ اللہ سونیا آدم دے پتر نو شان کیوں دیتا ہے؟ فرمایا وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ، اساں شان دیتا ہے کہ آدم دا پتر کھاوے گا تے پکیزہ کھاوے گا۔ یہ آدم دے پتر دی خوراک اچھی نہیں نا، یہ جانوراں نال پیڑا۔ اگر یہ غذا اچھی نہیں، غذا اچھی ہے تو عزت مقام شان ہے۔ فرمایا اساں انہوں غذا اچھی دے کے نا
پھر اسی وفضلناہم علی کثیر ممن خلقنا تفضیلا، پھر اسی انہوں بہت ساریاں چیزاں تے بہت ساری مخلوقات تے عزت دیتی ہے. کیوں دیتی ہے؟ کہ انسان ہندہ بھی پکیزہ ہے تے کھاندہ بھی، نہ بولے کھاندہ بھی، یہ نہ بولو گے تو انجی جان چھوڑ جانے میں تھڑی، نہ بولو گے تو میں جمعہ سلامہ گا. انسان ہندہ بھی پکیزہ تے کھاندہ بھی. چلو خیر، اگر پکیزہ نہ کھاوے، قرآن نے پتہ کی فرمایا؟ اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناہ اسفل سافلین. اللہ فرماندے نے اسا 4 قسمہ اٹھاون تو بعد کی فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ فرماندے نے مینوں 3 دی قسم ہے، مینوں زیتون جڑا درخت دی قسم ہے، مینوں طور سینین پہاڑ دی قسم ہے جتھے جناب موسیٰ پیغمبر تے اللہ نے وعید آغاز کیتا سی وہذا البلد الامین. اللہ فرماندے نے مینوں مکے امن والے شہر دی قسم ہے، فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. اسا انسان نو بڑا سونا بنایا، اسی انسان نو بڑی سونی بناوٹ اندر بنایا، انج دی مخلوق کوئی نہیں بنائی جویں دا انسان نو بنایا. اللہ فرماندے نے جدو انسان کھاوے بھی پکیزہ، جدو انسان کھاندا بھی پکیزہ رہندا بھی پکیزہ ہے، فرمایا اے دے ورگا روئے زمین تے ہے کوئی نہیں. تے جدو انسان انسانیت تو نکل جاندا ثم رددناہ اسفل سافلین، فرمایا پھر ایسا انہوں نچلیاں تو نیچا کر دینے میں تیری زبان اندر سمجھا داواں. اللہ سمجھانا یہ چاہتے نے انسان پکیزہ تے انسان تے اشرف المخلوقات ہے، اگر کھاندہ پکیزہ تے اشرف المخلوقات ہے، اگر دی خوراک گندی ہوگی ہے فرمایا اصل معاشرے دا گندہ ترین انسان بنا دینے اسی معاشرے اندر عزت چھین لینے اس معاشرے اندر شرابی دی عزت کوئی نہیں جے، اس معاشرے اندر منشیات فروش دی عزت کوئی نہیں جے، اس معاشرے اندر نشے نشئی بندے دی عزت کوئی نہیں جے. اللہ فرماندے نے اسا ذلیل کر دینے اسا انہوں پست کر دینے نہ انہوں لباس دا فکر ہے، نہ انہوں غسل تے کفن دا فکر ہے، نہ انہوں نماز تے روزے تے نیکی تے تقوی دا فکر ہے. اے روڑاں تے گندا بندہ بنیا ہے، گندا تے لپڑیا ہویا انسان بن کے زندگی گزاریا. اللہ سونے کیوں بنیا؟ فرمایا سی انہوں اشرف المخلوقات بنایا سی، لیکن انہیں اس داری اندروں نکل کے اس کیٹاگری چوں نکل کے اپنی خوراک تے اپنا لباس تے رہن سہن گندا کر لیا. فرمایا عزت والا ہوئے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ. فرمایا سی آدم دے پتر نو شان اس واسطے دیتی ہے آدم دا پتر رہندا بھی پکیزہ ہے تے کھاندا بھی پکیزہ ہے. یہ بنیادی بات اگے ٹرو سب نالو زیادہ جڑی ہے نا کباہتا نوجوانہ اندر بڑھاپے اندر تے ہے ہی ہے نا، لیکن یہ آدتا پنجاواں جوانی چو آدتا چل دیاں آ رہی ہیں. اپنی اولاداں دی فکر جتھے پیسہ بینک بیلنس مال دولت دی فکر کر دیو نا، اتھے رسول پاک نے فرمایا تہاڈی بہترین کمائی تہاڈے پلاٹ نہیں، تہاڈی جائیداد تہاڈا کاروبار نہیں، فرمایا تہاڈی بہترین کمائی تہاڈی اولاد ہے. تے جے اولاد نشئی بن گئی تو تیرا کی خیال دن پوچھ نہیں ہونی قیامت والے ہونی دے تک پیر چکے نہ جب تک تو اپنی اولاد دا حساب نہیں دینا. کلکم رائن، ہر ایک بندے دے کولو او دی رائیت او دی اولاد او دی بیوی بچے دے بارے سوال ہونا ہے. جب تک اولاد دے بارے سوال دے جواب نہیں دے گا قدم چک نہیں سکتا. رب دی اولاد کھڑا ہے دسنا ہے کہ تو اولاد دی تربیت کیویں کر کے. یہ تیری اولاد بھڑی مجلس بیٹھی بری مجلس بیٹھی ہے کوئی نہیں سگریٹ پیندی مولوی جی کوئی نہیں خیر کسی دے باپ نے کہو نا تیرا پتر سگریٹ ڈالدا مولوی جی یہ کدی کوئی جدت دا دور ہے ہن بڑا جدید دور آ گیا تسی ایڈی سختی نہ کریا کرو. حضرت عمر بن عبدالعزیز فوت ہوئے بعد مورخین نے لکھا 17 دینار جڑے نا سکے سونے دے اے چھڈ کے گئے وراثت. ہے کون ہے؟ عرب و عجم دا بادشاہ
یہو جا بادشاہ کوئی نہیں آیا ہے اس دور اندر 17 دینار چھڑ گیا تے پتر کنے نے 11 5 قرضہ اتر گیا کوئی وصیت پوری ہو گئی کچھ کفن آ گیا مر کے پیچھے 10 دینار بچے نے تے پتر 11 ہیں تے 11 پتر نے ایک دینار بھی نہیں آیا ایک دینار بھی نہیں آیا کسے بندے نے نا ایک تابعی نو سوال کیتا کہنے لگے اپنی زندگی دا کوئی عجوبہ کوئی واقعہ کوئی عبرتناک کوئی سبق آموز کہانی سناؤ کہنے لگا ویکھی یا پڑھی کہنے لگا اپنی اکھاں نہ ویکھی سناؤ کہنے لگا پھر میری اکھاں نہ ویکھو عمر بن عبدالعزیز 11 پتر ایک دینار نہیں آیا تے ادھر ہشام بن عبد المالک دے 11 پتر تے 2 لاکھ دینار فی بیٹے دے حصے اندر آیا کہنے لگے ایک وقت آیا ہے ہشام بن عبد المالک دی اولاد نے انہاں پیسے نو نشے تے شراب کباب تے فحاشی تے لگا دیتا ہے ایک وقت آیا ہے ہشام دے پتر بازار اندر مانگ دے پہنے عمر بن عبدالعزیز دے پتر سخاوت کر دے پہنے یہ اولادہ دولت نہیں ہو رہن دے دیا یہ دے بڑے بڑے مکان دے کاروبار تباہ کر دینے جے پتر نشئی بن جے رہن ککھ نہیں ہو دینے سب نالو پہلے نمبر تے اپنی اولاد دی فکر کر دوست احباب دی فکر کر چلیے قرآن پاک دی آیت اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان اللہ فرماندے نے اے ایمان والیو اسا تواڈے تے شراب نو حرام کر دیتا ہے کائنات دے لوگ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے فرمایا شراب ام الخبائث فرمایا ادھے کلو بچیا کرو جڑا بندہ شرابی ہوئے گا او دے اندر ایمان نہیں جے رہندا او دے کو دنیا دے سارے جرام ہو سکتے نے حتیٰ کہ حضرت عثمان فرماندے نے بنی اسرائیل دا ایک واقعہ اللہ دی عبادت کرن والا یہ دی دن بھی رب دی عبادت اندر گزردا یہ دا رات بھی اللہ دی عبادت اندر گزردی پئی ہے لیل و نہار اللہ اللہ ہی کردا پیا وا ایک عورت بڑی خوبصورت ہے انہیں اپنی لونڈی نے اس عورت دے مرد دے کول بھیجیا کہن لگی جانو بلا کے لیا میں او دے کولو اپنی گواہی دلوانی ہے میرا مسئلہ پیش آیا اس اللہ دا بندہ گواہی دین واسطے چلا گیا پہلے کمرے داخل ہویا لونڈی نے دروازہ بند کر دیتا دوسرے کمرے داخل ہویا دروازہ بند کر دیتا حتیٰ کہ عورت دے کول چلا جاندا ہے کہن لگی ہے میں تینوں گواہی واسطے نہیں بلایا میں تیرے کولے 3 گناہ کروانے نے اگر 3 نہیں کرنے تے انہاں جو ایک گناہ کرنا پائے گا کہنے لگا کیڑے گناہ نے ایک چھوٹا جا بچہ ہے یا اس بچے نو قتل کر دے یا شراب پیلا یا میرے جسم نال کھیل لے اللہ دا ولی ہے عبادت گزار ہے انہیں انکار کر دیتا ہے کہنے لگی ہے تو جا نہیں سکتا جب تک اس تینوں دے وچ گناہ نہیں کرے گا حضرت عثمان بن عفان فرماندے نے انہیں شراب نو ہلکا گناہ سمجھیا ہے انہیں شراب دا پیالہ پی لیا ایک پیالہ پیتا کہنے لگا ہور پلا دیتا گیا حتیٰ کہ عثمان فرماندے نے شراب پیون تو بعد اس ولی کول اس عبادت گزار کول بچہ بھی قتل ہو گیا تے زنا بھی ہو جاندا ہے عثمان فرماندے نے لوگو ام الخبائث شراب پیون تو بعد چوری بھی کرے گا شراب پیون تو بعد بیٹی نو گالیاں بھی دوے گا شراب پیون تو بعد جرم بھی کرے گا شراب پیون تو بعد رب دی مخالفتاں بھی کرے گا حتیٰ کہ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا نے منو وصیت فرمائی تھی اوصانی خلیلی صلی اللہ علیہ وسلم حضرت ابو درداء فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے وصیت فرمائی ہے لا تشرب الخمر فإنها مفتاح کل شر فرمایا میرے ابو درداء شراب نہ پیویں اے ہر بیماری ہر شر دی چابی ہے جدو چابی لاویں گا دروازے تے تالے کھل جان گے تیرے واسطے گناہ دے زنا دے بدکاری بے حجائی دے رستے کھل جان گے فرمایا فإنها مفتاح کل شر جڑا نشئی ہوئے گا چور بھی ہوئے گا جڑا شرابی ہوئے گا زانی بھی ہوئے گا جڑا شرابی ہوئے گا ماں بہن بیٹی نو گالیاں بھی دیندا ہوئے گا حتیٰ کہ
تسی معاشرے اندر چلے جاؤ اللہ دی قسم شرابی بندہ انہا گریا ہویا انسان ہے اولاداں نو قتل بھی کر دیندا ہے شرابی بندہ بیویاں نو مارنا بھی شروع کر دیندا ہے تسی معاشرے اندر بڑے باپ نے پوچھو بابا جی تیری جوان تھی گھر آن کے بیٹھی ہے وجہ کی ہے ماں نو پوچھو وجہ کی ہے ایک کوئی جواب ملے گا جوائی نشئی نکل آیا تے تھی نو مار دائے جس بیٹی نے پھول ورگوں پالیا سی یہ نشہ کر کے اس بیٹی تے ظلم پیا کر رہا انہوں حیا ہی نہیں ہوندی اس بدبخت نو غیرت ہی نہیں ہوندی کہ ظالم اپنی بیٹی والی ویکھ لوے نا رات ہی میں ایک تحریر پڑھدا پیا سا کہ یونیورسٹی دے اندر ایک عورت نے نس کے کرو ایک خاون نے نکاح کر لیا شادی تو بعد 8 سال گزرے تے اللہ بیٹی دیتی ہے انج بیٹی جوانی ول جا رہی ہے تے چھپ چھپ کے دعاواں پہ کر رہا اللہ میری بیٹی نو ماں دے نقش قدم تے نہ چلاویں اللہ میری دھی نو ماں دے نقش قدم تے نہ چلاویں جویں ماں کرو نس کے نکاح کیتا ہے اللہ کیتے میری بیٹی انج نہ ہو جاوے فإنها مفتاح کل شر میں شرابی بندہ سارے گناہ کر جاندا وا ایتھے جے میری بات سمجھے میں درد دل نہ بات سمجھانا چاہنا انہاں جوان بیٹیاں نو تعلیم تو دور کر لے انہاں جوان دھیاں نو نہ کہ جنا یونیورسٹی کالجز دی تعلیم دے 90% یونیورسٹی اندر آہستہ نشہ 90% یونیورسٹی اندر جوان لڑکیاں شیشہ پی رہیاں بھنگ تے چرستا نشہ پہ کر رہیاں سگڑ نو تے گناہ ہی نہیں سمجھا جاندا بے حیائی نو تے گناہ ہی نہیں سمجھا جاندا کائنات دے لوگوں اس بیٹی دی تربیت کرنی ہو اس قرآن نالو بہترین نصاب بھی کوئی نہیں ہو نبی پاک دے فرمان نالو بہترین تربیت بھی کوئی نہیں ہو اگلے دیکھے نوجوان کیا لگا میں سمجھدا جڑا ایم انگلش کر لیندا ہے انہوں چاہیے کہ بندہ عمرے تے جاوے تے اپنا ایمان بچا لے کیا لگا جڑا ایم انگلش کر لیندا او دے اندروں غیرت مک جاندی ہے او دے اندروں حیا مک جاندی ہے او دے اندر نفسانی خواہشات دا اضافہ ہو جاندا کیونکہ ایم انگلش دی جنیاں بھی کہانیاں فحاشی تے مبنی ہیں بے حیائی تے مبنی ہیں کیوں تیری جوان بیٹی کہراں دی بے حیائی والیاں سٹوریاں پڑھے کیوں تیری جوان بیٹی کہراں دی کہانیاں تے ڈائجسٹ پڑھے پھر تیری بیٹی نو تیرا بھی پریشر ہے کہ پتر میں تیرے تے میں پیسے لگائے تے کامیاب ہونا پھر اپنے استاد آگے جسم دا کاروبار بھی کر دیندیاں نے جسم بھی پیش کر دیندیاں نمبرنگ واسطے اے تعلیم نہیں ہو فحاشی ہو اے تعلیم نہیں ہو بربادی ہو اے تعلیم نہیں ہو تیرے تے میرے ایمان تے ڈاکا اے تعلیم نہیں ہو میری تے تیری عزت حملہ وا فإنها مفتاح کل شر فرمایا شراب جوا شراب تے ہر نشاور چیز ہے ہر فحاشی تے ہر چجناب برائی دی چابی ہے جدو شراب پی لویں گا روئے زمین دے سارے گناہ تیرے کل ہو جان بلکہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ شراب پی لیندا ہے نشہ کر لیندا ہے آقا فرماندے نے اس بدبخت دی اللہ 40 دن نماز تے عبادت ہی قبول نہیں کردا فرمایا ایک باری شراب پیتی ہے نا توبہ کر لی اللہ نے توبہ قبول کیتی ہے پھر پی لی پھر توبہ کر لی پھر قبول کر لیے تیجی دفعہ پیتی ہے پھر توبہ کر لی ہے نبی پاک فرماندے نے توبہ کرے گا رب قبول کر لے گا تے جدو چوتھی باری شراب پیے گا پاویں سجدے تے سر سٹ کے بھی معافی منگے فرمایا اس بدبخت دی رب توبہ قبول نہیں کرے گا حتیٰ کہ قیامت دا دن ہوئے گا اللہ انہوں جہنمیاں دا تینت الخبال یا ردق الخبال پلائے گا صحاباند نے سونیاں اور تینت الخبال کی ہے فرمایا جدو لوگی جہنم سے چلے جانگے جسم نو اگ لگے گی جسم جلے گا او دے چو ریشہ نکلے گا او دے تو پیپ نکلے گی او دے چو گند تے رطوبت نکلے گی فرمایا سارے جہنمیاں دا ریشہ کٹھا کر کے سب بدبخ شرابی نو پلایا جائے گا انہیں توبہ نے مذاق بنایا نا
یہ توبہ نہ ہویا مذاق ہویا، ایک باری کیتی، دو باری کیتی، تین باری کیتی. فرمایا شرابی دی اللہ 40 دن نماز قبول نہیں کرتا، چوتھی دفعہ توبہ قبول نہیں کرتا. فرمایا شرابی بندے نو اللہ قیامت وال دن جہنمیاں بندیاں دی پیپ تے ریشہ پلائے گا. ایتھے دنیا دا جڑا پیپ تے ریشہ کوئی ویکھ نہیں سکدا تے جہنم دا پیپ تے ریشہ کیسے جا ہوئے. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نبی پاک دی نا آمد تو پہلو. اچھا یہ بھی گل سن لو، کسے مذہب کی شراب حلال نہیں جے، نہ عیسائی ہے، نہ یہودیت، نہ سکھ، نہ ہندو، کسے مذہب کی شراب حلال نہیں جے، نشاور چیز حلال نہیں جے، سارے مذہب کے حرام ہے. میں نشاور تے ہوں نا شراب تو میں آغاز کر کے نشاور تے حدیث ایک پڑھ دا. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ شراب پین دے سن، بلکہ محفلہ لگ دیا تیار کر دے شراب بندی ہے. حضرت ابو طلحہ کہندے نے یہ جڑی نا شراب تنا مرحلہ جنا حرام ہوئی ہے. پہلو یہ مذمت ہوئی ہے کہ شراب سے نقصان زیادہ نفع تھوڑا، پھر آیا کہ شراب پی کے لوگ نماز پڑھنا آ جاندے سی، فرمایا شراب پی کے نماز پڑھنی ہونا. چوتھا مرحلہ حضرت سعد بن ابی وقاص فرماندے نے اسی مدینے اندر ایک باغ اندر بیٹھے ہاں، شراب بنائی ہے، شراب بناون تو بعد اسی شراب پی پلا رہے ہاں. تے جدو شراب پیتی ہے سارے صحابہ شراب دی حالت اندر ہے. حضرت سعد فرماندے نے گل انصاریاں تے مہاجراں دی شروع ہو گئی ہے. سعد آندے نے انصاریاں نال مہاجر چنگے نے. ایک انصاری دے کول اونٹنی دی سری پئی ہے، انہیں سری پکڑی ہے، سعد دے چہرے تے ماری ہے، نک دی ہڈی ٹوٹ جاندی ہے، زخمی ہویا تے نبی پاک کو لایا. فرمایا سونیا محبوبہ شراب پیتی سی، او دی وجہ تو ہے جملہ کیا تے صحابی نے ماریا ہے. نبی پاک خاموش، آسمان تو قرآن آیا. فرمایا لوگو اج تو بعد تواڈے تے شراب حرام ہے. انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء. فرمایا اے شیطان تواڈے کولوں شراباں پلا کے آپس اندر دشمنی پھیلاندا ہے، شراب دے ذریعے آپس اندر نفرت پھیلاندا ہے. ایتھے دو واقعہ سننا. حضرت نے فرماندے نے ایمان ہووے تے صحابہ جیسا، عقیدہ ہووے تے صحابہ جیسا، ایمان ہووے تے صحابی جیسا، وہابیوں صحابیہ جیسا عقیدہ تے ایمان بناؤ. حضرت نے فرماندے نے لوگو میرے مصطفیٰ علیہ السلام نے اجے شراب دیا ایتاں نازل نہیں ہوئیاں، اجے شراب حرام نہیں ہوئی. میں ابو طلحہ دے گھر اندر، کیونکہ ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس دا جناب مترے باب ہے، کیونکہ ام سلیم انس دی والدہ ہے تے انس دے حضرت ام سلیم نال ابو طلحہ نے نکاح کیتا ہے. حضرت انس پہلے شور اندر ہے، فرماندے نے اسی اپنی حویلی اندر شراب بنائی ہے، شراب پلا رہے ہیں، صحابہ کرام شراب پی رہے ہیں. یہ تو جناب شراب تیار ہوئی ہے، انج مشکیزے اندر اب خوریاں تے پیالیاں اندر شراب پالی ہے، اسی مٹ کے شراب دے پر کے شراب پی رہے ہیں. حضرت نے فرماندے نے انج میرے ہاتھ اندر شراب دا پیالہ میں صحابہ نو پہ دے رہا ہاں. ادھر بازار اندر اعلان کرنے والے اعلان کر دیتا ہے، کہنے لگے نبی دیو یاروں قرآن نازل ہو گیا قد حرمت علیکم الخمر، تواڈے تے شراب حرام کر دیتی گئی ہے. صحابہ نے کیا ہن جڑی بنائی ہے پی لو. صحابہ نے کیا پتہ نہیں سچ بولدا یا جھوٹ بولدا پیا وا، جاؤ جا کے نبی پاک کو تصدیق کر لو. حضرت انس فرماندے لوگو انج میرے ہاتھ دے اندر مٹی دا گلاس ہے، او دے اندر شراب ہے، انج میں اپنے منہ دے قریب کیتی سی، پین لگا وا تے میں منہ دے قریب تو گلاس نیچے سٹ دیتا. میرا باپ ابو طلحہ کہن لگا انس کی کیتا یو شراب روڑ دیندا مٹی دا گلاس تے بچ جاندا. حضرت انس نے ابو جی گل تے ٹھیک ہے مٹی دا گلاس بچ جاندا، لیکن ایک چاند سینکڑ لگ دے نے منہ دے قریب تو مٹی دا گلاس شراب والا انج زمین تے لے جان واسطے 2 یا 3 سینکڑ لگ دے نے. انس فرماندے نے ابو ایسے ابھیوں میری غیرت نے گوارا نہیں کیتا، نبی پاک دا حکم میرے کان اندر پہ گیا ہے تے میں شراب نو چند سینکڑ پکڑ کے زمین تے رکھن جاواں. فرمایا میری غیرت نے گوارا نہیں کیتا. صحابہ نے سی مدینے دے
بازار اندر ویکھیا انج جویں آسمان تو بارش برسی ہے سیلاب آ گیا راتوں رات دن چڑھن تو پہلو صحابہ نے اپنے جناب برتن بھی توڑ دیتے نے حتیٰ کہ میرے آقا اعلان فرمایا جنہ گھراں دے شراب دے مسکیزے نے لے کے آؤ جنہ گھراں دے شراب دے گھڑے تے مٹکے لے کے آؤ نا انج شراب دے مشکیزے آ جاندے نے میرے نبی کول ایک چھوٹی جی تلوار ہے آقا نے شراب نو چکیا ہے تے بقی دے میدان اندر لے کے آ جاندے نے میرے آقا بڑے غصے اندر تے جذبات اندر صحابہ اندر نے انہیں جذبات اندر نبی پاک ہے اسی پہلو کسے فروئی مثال اندر نہیں ویکھے فرمایا کی کر رہے ہیں فرمایا نبی پاک مشکیزیاں تے کھڑے ہو کے تلوار نال مشکیزے پھاڑ رہے ہیں صحابہ اندر نے سونیا سانو حکم دو اسی شراب نو روڑ دئیے مشکیزیاں دا منہ کھول دئیے فرمایا محمد تے اونا برتناں دی بھی اجازت نہیں دیندا جنہ برتناں دے شراب ہے نبی تے اونا برتناں دی بھی اجازت نہیں دیندا صحابی اگے فرمایا سونیا مینوں حکم کرو میں مشکیزہ توڑ دواں مشکیزہ میں پھاڑ دینا وا فرمایا نا محمد دنیا تے صوفی بن کے نہیں گیا ہے میرے آقا مجاہد بن کے آئے نے آقا دنیا نو غیرت توحید تے دین تے شریعت تے معاملات دسن آئے نے آقا فرماندے نے میں اپنے ہاتھاں نال مشکیزیاں نو پھاڑاں گا تاکہ امت نو پیغام مل جائے لوگو جڑے میرے نے او شراب نہیں دے پیندے محمد نو شراب نال نفرت ہے حتیٰ کہ میرے آقا نے فتح مکہ کیتا ہے فتح مکہ ہو گیا ہے ایک صحابی نبی پاک کو لایا انہوں علم کوئی نہیں انہیں مشکیزہ شراب دا نبی پاک نو تحفہ پیش کیتا ہے سونیا میری طرفوں بڑی عمدہ قسم دی شراب تحفہ لے لو میرے آقا فرماندے نے لے جا کہ انہوں نے پتا شراب حرام ہوئی ہے اگلی گلت غور کرے آجے آقا جا صحابی اندر سونیا پھر ان میں ویچ دواں کسے کافر نو فروخت کر دواں فرمایا جڑی چیز پینی تے خانی حرام ہے او دی تجارت کرنی بھی حرام ہے او دے پیسے بنانے بھی حرام ہے صحابی نے انی گل سنی ہے انج میدان دے شراب روڑ دیتی ہے فرمایا جتھوں نبی پاک روک دے میں رک جاواں گے جتھوں میرا نبی روک دے رک جاواں گے قرآن آندا ہے انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء فی الخمر والمیسر فرمایا شراب دی وجہ تو تہاڈی آپس اندر نفرت پیدا ہو جاندا ہے آپس اندر بغض پیدا ہو جاندا ہے شراب دے قریب نہیں جانا بلکہ حضرت علی دا قصہ پڑھنا صحیح بخاری اندر فرماندے نے کہ میرے تے غربت بڑی ہے انی غربت ہے کہ صبح شام گھر دے اندر روٹی تک نہیں بہت زیادہ غربت جنگ بدر ہوئی ہے جنگ بدر چنا نبی صلی اللہ علیہ وسلم نے مینوں ایک اونٹنی دیتی تحفہ تے ایک نبی پاک نے نا مال غنیمت چ مینوں دے چھڑی دو اونٹنیاں ملی ایک تحفہ تن دیتی کہ علی ماڑا بڑا ہے ایک تے میرا حصہ ہوندا سی کہندے نے میں پریشان بڑا کہ گھر دی روٹی بھی بڑی مشکل ہے ایک دن دل چ خیال آیا علی انج کر تے کو دو اونٹنیاں تے آیا کو داتری وغیرہ پلیاں وغیرہ رسیاں لے تے جنگلات جو نا ازخر نامی بوٹی بڑھ کے لے آگے نا سنیاریاں نوں ویچ چلو کو گھر دا نظام چل جائے فرماندے مزدوری کرن تے کیڑی کوئی ممانت میں نکلیا داتریاں وغیرہ لین پلیاں پولیاں بھی سامان جے گھا وڈ کے لیاونا لے کے جدوں واپس آیا نا کہ میں اونٹنیاں تے بواں تے لے کے آواں علی فرماندے نے جدوں میں اپنی اونٹنیاں کول آیا ویکھیا اے اونٹنیاں دے پیٹاں اندر تلواراں وجیاں اے کوہان کٹے نے پیڑ چا کے تڑف رہیاں نے اندروں سارا سامان انتڑیاں وغیرہ اونٹنیاں دیاں باہر گریاں اے تے اونٹنیاں کرا رہیاں نے تے میں آن کے ویکھیا اے پیراں تھلوں زمین نکلی ہے علی غربت پہلے بڑی سی ایک ہی بن گیا دو اونٹنیاں او بھی ہلاک ہو رہیاں نے دسن والیاں دسیا تواڈے چاچا حضرت امیر حمزہ نے شراب پیتی سی شراب دی وجہ تو اونٹنیاں نو قتل کر کے گئے نے علی آئے اکھاں جو آنسو بہ رہے نبی پاک اللہ رسول علی بول ہویا کی سونے دسن والی گل ہی کوئی نہیں رہی اگے گھر دا نظام بڑا مشکل سی تے دو اونٹنیاں سی میں کہا چلو نہ گھا وغیرہ وڈ کے لیاواں گا تے تواڈے چاچو حضرت حمزہ نے وہ بھی اونٹنیاں ہلاک کرتی نبی پاک نو بڑا غصہ چڑھیا آپ اٹھے چلے گئے حمزہ کتنے نے لبو حمزہ نو لبدا نے کہ باغ چ مل گئے
تے اوتھے کوئی چند اور بھی صحابہ شراب اندر پھول جناب اپنی جناب شراب دی بیہوشی اندر ہے. نبی پاک نے فرمایا حمزہ کی کیتا ہی. حضرت حمزہ نے گو نا شراب دی حالت دا جواب دیتا. نبی پاک واپس آئے فرمایا علی رب دی رضا تے فیصلے نے اس شراب دی وجہ تو امیر حمزہ نے یہ عمل کیتا ہے تے بہوشی دی حالت جو گناہ کرے گناہ دا فتوہ نہیں لگدا لیکن شراب اجے حرام نہیں. شراب دی وجہ تو حضرت علی دیاں اونٹھیاں نو ہلاک کیتا. قرآن سچ کہندا ہے کہ شراب پیون دی وجہ تو بندہ ظالم بھی بن جاندا تے تہاڈے اندر آپس وچ نفرت تے بغض بھی پیدا کردا. ہن اگلی گل سنو. نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال ہویا فرمایا سونیا شراب ہے کی ہے. ہن یہ تے حدیث کتے نہیں نا آئی کہ نبی پاک نے فرمایا چرس نہ پیو. یہ تے حدیث کتے نہیں نا کہ بھنگ نہ پیو شیشہ تے آہستہ نہ پیو. استدلال یہ لو حدیث صحیح مسلم دی سنو. آپ نے فرمایا کل مسکرن خمر و کل مسکرن حرام. ہر نشہ آور چیز حرام ہے. او دے جو نشہ تھوڑا ہے یا نشہ زیادہ. اصول سن لو نشریت دا. ہر نشہ آور چیز کی ہے حرام ہے. میں راتی ویکھن دیا سٹنگ دی بوتل نہیں ہوندی سٹنگ دی بوتل ہوں تسی لے کے چیک کر دیجیے. وہ اوپر لکھیا یہ اندر کی نا سی کیفین دا زیادہ امیزش حاملہ عورتاں تے 12 سال تو کم بچے سٹنگ دی بوتل نہ پیرن. ہو سکتا ہے پیون دی وجہ تو انہاں دا حمل ضائع ہو جائے. نبی پاک دی صحیح حدیث سے بخاری پاک دی آپ فرمایا میری امت دے لوگ شراب پیون گے نہ بدل لین گے. نہ رکھ رہا سٹنگ شراب پین کے نام بدلے. کون انہاں لوگوں نے پوچھے کہ بچیاں نو پلا رہے بوتل دی آڑ اندر. قرآن پتہ کیا ولا تلقوا بایدیکم الی التہلکہ. اپنے ہتھاں نال اپنے آپ برباد نہ کرو. اچھا مینوں یہ دسو جڑا بندہ اپنے آپ گولی مار کے مار لے کتنے جائے گا؟ کچھ بولو. قرآن آندا جہنم تے جائے گا. تلوار نہ مارے اپنے آپ جہنم سے جائے گا. جڑا آئس تے شیشہ پی پی کے اپنا اندر جڑا پھپڑے دل دیاں بیماریاں پیدا کرے تو سال 1.5 سال 2 سال دا مر جائے. دسو قیامت بعد بچ جائے گا؟ قیامت رو نہیں بچے گا. اللہ فرماندے نے انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. فرمایا شراب دے قریب نہ جایا جے. ام الخبائث اگے آ گیا میسر جوا. صحیح بخاری دی حدیث ہے. ادھر میرے وال ویکھو. آپ نے فرمایا جیڑا بندہ شراب جوا کھیلدا ہے نا اس بدبخت دے اصحاب انج ہی جویں انہیں سور تے خنزیر دے خون اندر اپنا ہاتھ داخل کر دے. مسند احمد دی حدیث ہے. آپ نے فرمایا جڑا بندہ جوا کھیل کے نماز پڑھنے واسطے جائے فرمایا بدبخت انج جویں خون خنزیر دے خون وضو کر کے رب اگے گیا ہے. جواری بندے دی رب عبادت قبول نہیں کرتا. میسر بندے دی رب عبادت قبول نہیں کرتا. جوا کھیلن والے دی رب عبادت قبول نہیں کرتا. بلکہ شریعت دا اصول پتہ کیجئے. کوئی بندہ گناہ سوچدا ہے تے کی خیال سوچنا گناہ میں لکھیا جاندا ہے؟ کچھ بولو. حتیٰ کہ کر بھی لوے نا کر بھی لوے فوراں نہیں لکھیا جاندا. کرنا بھی لکھیا نہیں جاندا. اللہ اندر فرشتہ روک جا. ہو سکتا توبہ کر لے ہو سکتا توبہ کر لے ہو سکتا توبہ کر لے. چلو جو توبہ کر لے لکھنا کی ہے لکھ کے بعد مٹاؤنا ہی ہے تے آپ لکھ دے ہی نہیں. ہو سکتا میرا بندہ توبہ کر لے. گناہ کر بھی لئیے نا تے رب بڑی دیر تک لکھواندے نہیں کہ ہو سکتا توبہ کر لے. صحیح بخاری مسلم دی حدیث ہے. آپ نے فرمایا جس بندے نے اپنے بھرا نو کہا نا چلا جوا کھیل جائیے فرمایا اس کہن دی وجہ تو جوے دا جنہ گناہ اے دے نامہ اعمال تے لکھ دیتا جائے. جوا واحد گناہ سوچن نال کہن نال لکھیا جاندا ہے. اللہ سور اگر کوئی کہہ دے سوچ لے فرمایا فل یتصدق انہوں چاہیے صدقہ کر کے اپنے گناہ دا کفارہ ادا کر. فرمایا انما الخمر والمیسر والانصاب. بولی علی کمیٹی کی یہ جوا ہی اور سنگ لگے جوے نو. قسمت پوڑیاں کی جوا نہیں تو اور کی سنگ لگے نے. سگریٹ کئی بندے سگریٹ پیندے نے کہندے جی لو 10 جنہیں خالی سگریٹاں دی ڈبیاں جمع کراؤ تے تانوں ایک فری دتی جائے گی. یہ کی جوا نہیں تو اور کی. ہاں سگریٹ دے بارے سن لو. سگریٹ دے حرام ہونے دے کوئی شک نہیں. کلو ہم تمام سلفی علماء دا فتوی سگریٹ تماکو نوشی حرام ہے.
کیوں حرام ہے؟ وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثِ فرمایا نبی آندا تانوں پکیزہ چیزاں حلال کرن واسطے تے خبیث چیزاں تواڈے تے حرام کرن واسطے۔ ہن تسی دسو سگرٹ چنگی چیز ہے یا خبیث چیز ہے؟ کی چیز ہے؟ چلو جڑے نہیں پیندے ہوئے تو بولو نا خبیث ہے کہ چنگی ہے؟ خبیث ہے۔ تو نبی پاک آئے نے خبیث چیزاں حرام کرن واسطے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا کچا لسن تے پیاز کھا کے مسجد جان کے نماز پڑھدا، نماز پڑھدی قبول ہونی تے دور ہے، او دے کول رحمت فرشتے بڑی دور چل جاندے نے، حتیٰ کہ نبی پاک نے فرمایا اس بعد بخت اللہ نماز تے عبادت قبول نہیں کرتا۔ تے سگرٹ دی بوتل تھوڑی ہے، تمباکو دی حضرت تھوڑی ہے، تینوں رب نے نا پکیزہ منہ دیتا ہی، یہ بڑا صاف ستھرا منہ ہی ہے۔ اللہ دے بندیا جس رب دے اگے آن کے تو کہنا اللہ اکبر الحمدللہ رب العالمین، اسے منہ نہ گند پی بھی جانا، اسے منہ نہ شیشہ تے آئس پی بھی جانا۔ اللہ فرماندے نے انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان، فرمایا جوا نہ کھیلیا کرو، جوا کھیلن دی وجہ سوچن دی وجہ تو کہن دی وجہ تو اللہ کریم دے نام اعمال اندر گناہ لکھ دیندے نے، والانصاب تے بتاں دے نام تے جانور ذبح کرنا بتاں دے نام تے، یہ ساڈے بھی معاشرے اندر بلکہ جڑا لوکی آندے نے وہ جی بتاں دے نام دا منع وا، پیراں تے قبراں دے نام دا نہیں منع، بلکہ قبراں دے نام دا او دے نالوں زیادہ بدتر، او دے نالوں زیادہ بھڑا ہے۔ وہ پتہ کی کردے سن؟ وہ آن کے بوتے او دے نال قریب پتھر ہے، او دے تے آن کے جانور ذبح کر دے، بھئی اے جانور دا نذرانہ آ فلانے پیر دے نام دا، آ فلانے بزرگ دے نام دا۔ ساڈے ہن کئیاں بندے نوں پوچھو نا، توجہ رکھیو، کئیاں بندے نوں پوچھو نا مرن چ تو لنگرے اس نہیں بندا، اے جی اسی نہ ایدی یہ ثواب جڑا نا اسی حسین پاک نو پہنچاؤنے ہیں، فلانے دا ثواب فلاں نو پہنچاؤنے ہیں، فلانے دا ثواب فلاں نو پہنچاؤنے ہیں۔ اسالے ثواب دی علیحدہ شکل دے پہلو بخاری پاک دی سیاستہ دی حدیث سنو، حدیث اندر ہے کہ مکے تے جڑے مشرک لوگ سن نا، انہاں لوگاں دے بتاں دے قریب آن کے، انہاں دیاں قبراں دے قریب آن کے جانور ذبح کر کے لوکاں نو کھلاندے، تے انہاں نوں پوچھیا جاندا کیوں جانور ذبح کیتا جے؟ کہندے نے ساڈا بابا جدوں زندہ سی نا تے لوکاں دی خدمت بڑی کردا سی، تے اسی ہن آن کے دی قبر تے اے دے نام دے جانور ذبح کردے ہاں، تے اے گوشت اے دے ولوں اسی لوکاں نو کھلانے ہاں تاکہ اے نو ثواب پورا پہنچدا رہے۔ اے عقیدہ اج دے مسلمان دا، اے عقیدہ مشرکین مکہ دا ہے اور اے عقیدہ مسلمان دا ہے۔ قرآن دا والانصاب، پاویں بوتے پاویں کھڑے آئے پاویں لیٹے آئے پاویں نبی دے پاویں ولی دے پاویں قبر حجر شجر او دے نام تے جا کے جانور ذبح کرے گا، تیرے تے حرام کر دیتا گیا ہے۔ جویں غیر اللہ دی عبادت حرام ہے، غیر اللہ دا سجدہ حرام ہے، ایویں غیر اللہ دے نام تے جانور ذبح کرنا بھی حرام ہے۔ بلکہ تھی غور کیتا ہوئے قربانی دا جانور کرنا ہوئے نا تو مولوی جی ساڑا جانور دے کننا جو سراخ ہو جاندہ ہے، مولوی جی ساڑا جانور لولا ہو جاندہ ہے، مولوی جی ساڑا جانور ماڑا ہو جاندہ ہے۔ تے لال شبال کلندر تے کسے دربار دا کوئی جانور نہ رکھیا ہوئے نا، او دے تھلے کلین وچھوندے نے کہ بعد بخت زمین تے نہ بوے۔ میں کہ بندے نو ویکھیا رضا آباد، میں کو گیا تو ویکھیا تھلے انہیں کلین وچھایا تے اتے چوری نے اتے تمبو لایا تو دے سیر نو نا پگڑی جی بنی۔ میں کہا آگی گل کیا لگا یہ لال شبال کلندر دے نام دا رکھیا انہوں میں پالدا پیا ہاں، میں کلین کیوں وچھایا؟ کہا لگا یہ جانور تھلے نہ بوے بزرگاں دے نام دا۔ بدبختہ تیرے عقیدے دے بزرگاں دی تعظیم زیادہ ہے، قربانی دا موقف آئے تے لولا تے لنگڑا تے کانا کروا رہے ہیں، اور مینوں افسوس تے دکھ ہوندا ہے ساڑھے آلے حدیث سونگے نے ناراض یہ کہتے جناب سوشل میڈیا بیننا پیا مفتی سمر عباس قادری کیوں دا نام بڑا چرب لسان ہے، وہ 4 بندے ٹی وی تے بیٹھ کے آج بھی حاضر ناظر تے بحث کر رہے ہیں، آج بھی نبی پاک دی مشکل کشائی تے بحث کر رہے ہیں، آج بھی علم غیب تے بحث کر رہے ہیں۔ اللہ ذوالجلال دی قسم پتر تو دے ہے وکھرا ہے نا، کتے کتے اہل حدیث تے طالب علم اگے بیعت صحیح 10 منٹاں تو پہلے تیری حاضر زوائی تے مشکل کشائی نہ کر دیتے تے گل ہوئی۔ میرا دعویٰ ہے پاکستان دے مشرق دا جو عقیدہ ہے او دے نالو گندا او دے نالو گھٹ عقیدہ مشرقین مکہ دا سی، بلکہ او دے نالو بدترین عقیدہ تے اج دے مسلمان دا عقیدہ ہے۔
ساڈے بندے کہی جاندے فلانے نال اتحاد کر لو فلانے نال اتحاد کر لو اور جی مرزا جہلمی صحابہ نو بھونکدا اس واسطے اتحاد کر لو اودے نال تو خبیث زیادہ جڑے رب دی توحید تے ڈاکے مار رہے ہیں والانصاب جانوراں دے نام ہاں نبی پاک دے کول صحابی آیا اللہ رسول میں نے ایک بوانا نامی ٹبا وا اوتھے نہ میں نظر منی ہے کہ میں ایک جانور جا کے ذبح کرنا سونے اجازت ہے میں جانور ذبح کرا نبی پاک نے دو گلاں پوچھیاں جے فرمایا حل وسن من اوسان الجاہلیہ اوتھے کوئی بوتت نہیں اللہ رسول بوت کوئی نہیں فرمایا اوتھے کوئی میلہ تو نہیں لگدا اللہ رسول نہیں میلہ نہیں لگدا فرمایا کوئی کس قسم دا مشرکانہ اودے نال تعلق ہوے ٹبے نال اللہ رسول کوئی نہیں فرمایا جا اوفی بنظری کا اپنی نظر پوری کر پتہ چلدا جتھے بوت ہوے اوتھے جانور ذبح کرن دی نبی نے اجازت دتی جتھے میلہ ہوے اوتھے جانور ذبح دی اجازت دتی اور تیرے سمانے جو ایک مہینہ پہلو اہل حدیث تے نوجوانوں بدبختی ہے میرے تیرے واسطے اس سمانے اندر تیری جماعت بھی ہے تیرے کو جوانی بھی ہے تیرے کو قوت بھی ہے تیرے کو مال بھی ہے تیرے مال تے کو ڈاکہ مارے پرچہ تے لڑائی تے جھگڑ رہے 10-10 روپیے تے لڑدا تے جھگڑ رہے ایک مہینہ پہلو پورے کئی سالوں تو تیرے پاک سمانے دے دربار تے تصویر نو سجدے کیتے جا رہے ہیں نہ میرے اندر جرت ہے نہ تہاڈے اندر جرت ہے انہاں خبیثاں نو علمی میدان لگایا جائے اللہ دی قسم پورے سمانے دے جس نو علم دا حیضہ ہوئے ادھا گھنٹہ بیٹھ کے اگر ادھے گھنٹے دا پہلو نہ انہاں شرک تے کفر ثابت کرا اہل حدیث منبر تے کھڑا ہون دا حقدار نہیں لیکن افسوس تیرے اندر تیری موجودگی اندر تیرے رب دی عزت تے ڈاکا تیرے رب دی عبادت تے ڈاکا تصویر نو سجدہ قبر نو سجدہ حجر نو سجدہ کیتا جائے بلال نو کی جواب دے گا ماں سمیہ نو کی جواب دے گا خباب تے خباب نو کی جواب دے گا یہ سینے اندر توحید دی غیرت نکل گئی ہے ماں دی غیرت ہے دکان دی غیرت ہے اولاد دی غیرت تے موجود ہے رب دے بارے کوئی پوچھن والا نہیں چرچی نو سجدہ کرے پنگی نو سجدہ کرے تصویر نو سجدہ کرے رب محمد کی قسم ہے آج نہیں کل نہیں میری موت تک کوئی علمی میدان لگانا چاہے ایک گھنٹے تو قبل آج دے مشرک دا کیتا پاکستان دے مشرک دا کیتا مشرقین مکہ نالو اگر بدتر نہ پیش کرا رب محمد کی قسم منبر تے چڑھنا چھوڑ دواں تماشا بنایا لوکاں نے ایک تصویر پکڑے اور کہے کہ تصویر سارا کچھ کر دیے اس خبیث نے کری ساری زندگی نماز نہیں پڑھی اور جی مشکل کشا بھی ہے حاجت روا بھی ہے اور میں قبراں دے نام تے جانور ذبح کران دی اجازت دواں اللہ فرماندے نے انما الخمر والمیسر والانصاب والازلام فرمایا چوتھی چیز تواڈے تے تیر اطفال نکالنا او دا یہ مطلب ہے اگر گھروں نکل دے نا مشرقین مکہ تے تیر رکھے سی اینج تیر مار دے ایک تیر تے لکھے ہاں ایک تیر تے لکھیا ہی نا جیڑا تیر ہاں والا ہوندا کام کر لیندے نا والا ہوندا تے انہوں روک دیندے نبی پاک علیہ السلام حدیبیہ دے مقام تے نے رات بارش ہوئی ہے تے صحابہ نویں اجے مسلمان ہوئے نے اجے کیونکہ نبی پاک مدینے آ رہے رستے کلمے پڑھتے آ رہے نے صحابہ کہنے لگے پتہ جے بارش کیوں ہوئی ہے او جڑا ستارہ ایتھے آیا نا او دی وجہ تو بارش ہوئی ہے ورنہ بارش نہیں سی ہونی ستارے دی وجہ تو بارش نبی پاک نے فجر دی نماز پڑھائی درس دیتا فرمایا صحابہ رات کئیاں بندیاں نے رات گزاری ہے مومن ہو کے کئیاں بندیاں رات گزاری ہے کافر ہو کے سونیا مومن ہو کے کی ہے فرمایا جنہاں نے کیا ہے نا مطرنا بفضل اللہ و رحمتہ یہ بارش ہوئی ہے اللہ دے فضل تے رحمت نال فرمایا آسمان والا رب کہندا او مومن ہے تے جنہاں نے کیا کہ بارش فلاں ستارے نہ ہوئی ہے فرمایا انہاں نے کفر دی حالت رات گزاری ہے انہاں لوکاں نو توبہ کر کے دار اسلام تے داخل ہونا چاہیے بلکہ ساڈے بھابی پتہ کہ آج فیس بک نے ساڈے عقیدے برباد کر دیتے وہ پتہ نہیں کہ ایمو جا بناؤندے نے او تے کلک کرو جی تاکہ پتہ لگے تہاڈی شخصیت کیویں دی ہے جی تانوں فلاں بندے فلانے بندے اینے بندے تانوں لائک کردے رہندے تانوں لائک نہیں کردے اے کی ہے اے تیر اندازی اے ہی اسلام نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے بندے نو جا کے نا انج اپنا ہاتھ ہی پیش کرے کہ لا ویکھی میرا بیاہ ہونا کہ نہیں ہونا اب ویکھی میری شادیاں کنیاں ہونیاں ویکھی میرا رزق کنا ہے آپ نے فرمایا اس بد بخت وہابی بندے دی اللہ 40 دن نماز قبول نہیں کردا
ایک جڑا بندہ عقیدہ لے کے من اتا علی الرافن او کائنن فصدقہ بما یقول، فرمایا جڑا بندہ عقیدہ لے کے جاندا ہے نا کہ اے نجومی تے کاہن جو کہندا سچ کہندا ہے، فرمایا عقیدہ لے جا کے ہاتھ وکھاوندا ہے فقد کافر بما انزل علی محمد صلی اللہ علیہ وسلم، انہیں محمد صلی اللہ علیہ وسلم دی پوری شریعت دا کفر کر دیتا ہے۔ بھائی یہ کیڑا عقیدہ جڑا ساڈے پاکستان دے مشرکاں اندر نہیں؟ آج دے مسلمان جو کیڑا عقیدہ کو پیش تے کرے فلانا عقیدہ ساڈا تو پاکستان تو پہلو مشرکاں اندر نہیں سی، بلکہ میں تے کیا کردا ایڈا گندا مشرک وہ نہیں سی جنہاں پاکستان دا مشرک ہے، انہیں گندے تے برے وہ لوگ نہیں سی جنہیں پاکستان دے مسلمان موحد اہل سنت اہل حدیث جنہاں عملی کمزوریاں ساڈے اندر آ گئی انہاں انہاں اندر نہیں سی، بلکہ انہاں قوماں دے ایک ایک گناہ اللہ نے انہاں قوماں دے عذاب مسلط کر دیتا۔ اتے ساڈے نبی رحمت بن کے آئے نے، اللہ نے عذاباں تو بچایا ہے۔ شراب ہر نشاور چیز اللہ نے حرام کی ہے، جوا حرام کر دیتا ہے، انصاب حرام کر دیتا ہے، تیر اجرا تیران دے ذریعے قسمت ازمائی حرام کر دیتی ہے۔ فرمائے حرام اس واسطے کیتی ہے کہ اے شیطانی عمل ہے، ایک گندے عمل ہے، یہ دے تو بچ جاؤ، پاک ہو جاؤ گے، کامیاب ہو جاؤ گے۔ یہ تو جو نفرت تے بغض تے جناب تو اندر مخالفت پیدا کر دینے، اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔